احزاب 21واں پارہ آیت نمبر 6 ارشاد ربانی ہے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. یہ آیت نمبر 6 سورۃ الاحزاب 21واں پارہ پڑھ کے دیکھنا. یہ نبی مسلمانوں کا ان کی جان سے زیادہ مالک ہے اور ان کی بیویاں ان کی مائیں. جو مسئلہ بیان کیتا ہے کہ نبی کریم علیہ السلام مسلمانوں نے زیادہ انہوں دیا جانہ دے مالک نے، انہوں دے قریب نے، انہوں حق رکھتے ہیں. جڑیاں نبی پاک علیہ السلام دیا پاک بیویاں ازواج مطہرات رضی اللہ تعالیٰ عنہن علیہم اجمعین، وہ ساریا مومنہ دیا مسلمانہ دیا ماواں. اس واسطے جدوں بھی ازواج مطہرات کو ذکر کسی دا بی بی پاک دا کریدا تے کہیدا ام المومنین. یہ کہہ کے آپ ذکر کریدا کہ قرآن نے رشتہ جوڑیا. اے رشتہ کنے جوڑیا ہے؟ قرآن نے. اور مسلمانوں یہ میرا نبی، میرا محبوب، یہ میرا آخری رسول تہاڈیاں جاناں تو تہاڈا زیادہ مالک ہے. تے نبی پاک دیاں پاک بیویاں تہاڈیاں ماواں نے. وہ تیرے مزید تو دوستو بالکل اندازہ لاؤ کہ سارا معاملہ ایک پاسے رہ گیا، والدین ایک پاسے رہ گئے، رشتہ دار ایک پاسے رہ گئے، بہناں بھائی ایک پاسے رہ گئے، بڑے بڑے پیارے دوست ایک پاسے رہ گئے. اللہ کہتا ہوں میرے بندیوں مومنوں مسلمانوں نبی تہاڈیاں جاناں تو بھی تہاڈا زیادہ مالک، یعنی تہاڈے تے زیادہ حق کدھر؟ ساڈی سوچ ختم، ساڈی فکر ختم. مثلا میں اپنے لیے کی سوچنا کچھ نہیں سوچ سکتا، تسی بھی نہیں سوچ سکتے. جو نبی پاک نے سارے لیے فیصلہ کرتا وہی قبول کرنا ہے. میں ایک دنیا میں مثال پیش کرا، کوئی کسی کا غلام ہوئے یا ملازم ہوئے اہم ڈیوٹی اتنے تو جو دا آقا کہے یا وہ دا سینئر کہے یا وہ دا آفیسر کہے جہاں ڈیوٹی تے پابند ہوتا ہے. اسی بھی کئی دفعہ بیدیاں توڑدیاں ویکھی دا کہ کئی دفعہ ادھر دیا ڈیوٹیاں ہوندیاں بھی اپنی مرضی نال آنکھ بھی نہیں چمک ہوتی. اللہ کہتا ہے کہ ہن میرے نبی نے تہاڈے جو فیصلے کرنے میرے نبی نے کرنے، جو نبی نے کہا تھا تسی وہی کرو. نہ سوچ سکتی، نہ فکر کر سکتی، نہ کہہ سکتے اپنی مرضی نہ. اسی نبی پاک علیہ السلام دے پابند ہاں کیونکہ سرکار ساڈیاں جاناں تو ساڈے زیادہ مالک نے. جو سانو نبی پاک نے کہہ دیتا آپ وہی کرنا، جو ساڈے آقا مولا نے کہہ دیتا اسی وہ پابند ہاں. جو شریعت عطا کر دیتی، جو دین عطا کر دیتا، جو سنت عطا کر دیتی، جو سیرت عطا کر دیتی، جو پاکیزہ تعلیمات عطا کر دیتی، آپ سارے نے وہ اتنے عمل کرنا ہے. وہ پابند ہاں. نہ کنیا بہ کے مرضی کر سکتے، نہ اجتماع میں مرضی کر سکتے، نہ گھر میں مرضی کر سکتے، نہ مسجد میں مرضی کر سکتے. اللہ کہتا جان تیری ہے تے مرضی مصطفیٰ دی چلنی. مرضی کہ دی چلنی ہے مصطفیٰ دی. جے تو گھر بیٹھا ہے تے مرضی میرے محبوب دی چلنی ہے. جے مسجد بیٹھا ہے تے مرضی مصطفیٰ دی چلنی ہے. تو اپنی مرضی نال کچھ کر نہیں سکتا، تو نبی پاک دے حکماں دا پابند ہے. تے نبی ساڈے جاننا تو بھی زیادہ قریب. ایک حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماتے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ میں دنیا اور آخرت وچ، اللہ اکبر ذرا غور کریے، فرمایا دنیا اور آخرت سارے مومنوں دے سب تو زیادہ قریب. یہ لجپال آقا ہے. دنیا دے بھی ساڈے قریب میرے نبی علیہ السلام، دنیا تے بھی ساڈے قریب، دنیا تے بھی ساڈے کولوں دور نہیں. اور فرمایا قیامت والے دن بھی میں دور نہیں، آخرت میں بھی میں دور نہیں. دنیا اور آخرت نبی کریم علیہ السلام محترم عزیز و دوستو ساڈے قریب نے. میرے آقا نے اس قدر لاجپالیاں کیتیاں، فرمایا میرے امتیو میں دنیا تے بھی قریب ہاں تے آخرت وچ بھی تہاڈے قریب ہوواں گا. آخرت ہن دوستو تے سانوں بھی چاہیے اسی سرکار کو قریب سمجھیے، سرکار ہر طرح اپنے مالک کو مختار سمجھیے، اپنی زندگیاں نبی پاک دے حکم دے مطابق کر لیے، سرکار دی شریعت دے مطابق کر لیے، دین دے مطابق کر لیے. یہ تے میں اگر اتنے بولا تو بہت ٹائم ہے تو میں مختصر جہاں مسئلہ عرض کیتا ہے. النبی اولا بالمؤمنین من انفسہم، اگوں فرمایا وازواجہ امہاتہم، تے فرمایا نبی پاک دیاں پاک بیویاں تہاڈیاں ماواں نے.
انہاں پاک ماواں چوں عزت والیاں ماواں چوں شان والیاں ماواں چوں ذکر کرنا ہے ام المومنین ملت اسلامیہ دی خاتون اول صدیقہ الکبریٰ سیدہ طاہرہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ کا وصال شریف 10 رمضان تے ہوا ہے 10 رمضان ام المومنین حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا وصال کی 10 رمضان تے اس واسطے الحمدللہ ساڈے علماء مشائخ سارے آپ دا ذکر خیرات کر رہے ہیں صبح بھی درس وچ عرض کیتا محترم عزیزوں دوستوں بزرگوں آپ مکہ پاک دی سمجھ لو کہ ملکہ مکہ سی امیر ترین خاتون سی بڑے بڑے تاجر بڑے بڑے کاروباری لوگ آپ نے کو مال لے کے تجارت کرتے سی ایک سعودی عرب چی نہیں عرب شریف چی نہیں بلکہ پورے مشرق وسطیٰ کے اندر عالم عرب چی بی بی پاک دے تجارت دے قافلے جاندے سی مال جاندہ سی بڑا کاروبار سی اور مقصد کر کے عرض کر لیا ٹائم دے مطابق میرے آقا علیہ السلام بھی بی بی دے مال دے تجارت کی تھی اور اینا نفع ملیا بی بی پاک کو اینا نفع ملیا کہ اگے تو بھی زیادہ نفع ملیا پر بی بی پاک دا ایک خاص غلام سی میسرا انہیں رستے جو میرے آقا دے موجدات دیکھے میرے آقا دیا شانہ نو دیکھیا بڑے بڑے کمالات کو دیکھیا بڑیاں بڑیاں نشانیاں تے علامتاں دیکھیا حتیٰ کہ یہ بھی دیکھیا کہ جنہوں تو پاؤں تے بدل مصطفیٰ نے چھاواں پیا کرتا یہ سارا کچھ انہیں مشاہدہ کر کے بی بی دا خاص یہ بھی ایک ہوتا ایک کاروبار دیتے بندہ خاص سیکورٹی نے چھڑے آمدہ چیکنگ کرنے چھڑے آمدہ وہ جدو واپس آئے نا بڑی تجارت کو بعد آن کے بی بی نے ادھر نوٹس لیا بھی 10 انہوں نے کہا بی بی برکتہ دا کی کچھ نہیں ہے منافع دا کی کچھ نہیں ہے منافع جڑا دگنا یا چگنا ہویا یہ وہ ہستی ہے کہ کائنات میں ہو جائے انسان ہی نہیں دیکھا جتر کو قدم رکھتا سی بدل پیچھے پیچھے تو رہا اور تو بھی پوچھنا کاروبار دا بھی پوچھنا بڑا نفع آیا بی بی پاک دی توجہ نبی پاک دی ایمانداری وال ہو گئی سرکار تے تقوی وال ہو گئی وہ تے اس نے مندے سی سارے الامین تے الصادق بھی ایماندار بھی ہے تے سچے بھی وہ تو سارے مندے سی اعلان رسالت تو بھی پہلے اے بھی کچھ واقعات اعلان رسالت تو پہلے ہے بی بی پاک نے سرکار کو ہر رنگ جو ویکھ لیا پرکھ لیا حضرت بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ عنہ بڑی سمجھدار خاتون سی بڑی لائق خاتون سی اور طاہرہ دے نام تے عرب کی مشہور سی ہے جی تے سب کوئی ویکھ ساتھ کے نا تو بی بی نے اپنے خاندان مشورہ کر کے الغرض اپنے ایک خاص سہیلی نے بھی مشورہ کیتا تے مشورہ کرنے تو بعد اپنے خاندان کے ذریعے اپنی سہیلی کے ذریعے نبی کریم علیہ السلام نکاح دا پیغام پہ سرکار نے اپنے چاچی جی کو دسیا انہوں نے پلا جناب ابو طالب انہوں نے دسیا جناب ابو طالب ادھر بھی مشورے ہو گیا بالغرض کے نکاح دیا تیاریاں ہوئی نبی پاک علیہ السلام نے نال ام المومنین سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ عنہ نکاح پڑھیا بی بی دا خاندان ورقہ بن نوفل بی بی پاک لو بیٹھے جناب ابو طالب نبی پاک لو بیٹھے جناب وہ کئی لوگ بحث کر دیا اسی اس گل تے بحث نہیں کرتے اسی انہاں بحثاں وال نہیں جاندے ابو طالب تے حضرت ابو طالب نے نبی پاک دیاں بڑیاں خدمتاں کیتیاں بڑیاں محبتاں کیتیاں نبی پاک نال بڑا پیار کیتا اپنے بیٹیاں تے ترجیح دتی اپنی ذات تے ترجیح دتی خدمتاں کیتیاں حفاظتاں کیتیاں عزتاں کیتیاں جو حق سی ادا کیتا انہاں بحثاں نوں ایک پاسے چھڈ پر اے ویکھ او معاملہ جو بھی پر میرے آقا دا نکاح جناب ابو طالب نے پڑھیا میرے آقا دا نکاح کنے پڑھیا جناب ابو طالب اچھا ظاہری طور تے تانوں پتہ ہے کہ مال و اسباب کم سی تے بی بی نے کہا بھی اونٹ سارا تو ذبح کر کے ولیمہ کرو کھانا کھلاؤ اپنے دوست احباب نو برادری اپنی رشتے دار اتنا دے بھی سلسلے رب نے بنائے نا دنیا تے ہے جی آج کل تو تانوں پتہ ہے کہ بیویاں کو سوٹ لے اور کرو تے کہن لگ پیندیاں سوٹ میری امی نے دتا اے میرے بھرا نے دتا ہے جی تے بی بی پاک نے سارا کچھ قدماں وچ ٹھیر کر کے پھر ہی کیا بھی میں آ کیتا پھر نہیں کیا اج ساڈیاں دھیاں بچیاں بھੈਣਾں عورتاں وہ سیرت پڑھاونی چاہیے انہاں دی تعلیمات تو آگاہ کرنا چاہیے کہ دیکھو انہاں دی تعلیم کی سی جی اس رنگ چ رنگ کے ساڈیاں دھیاں اپنے گھراں چ جان گیاں انشاءاللہ مسئلے پیدا نہیں تو میں عرض کر رہا کہ سرکار بڑی خوش زندگی شروع کر دی اچھی زندگی شروع ہو گئی بی بی خدیجہ الکبریٰ نے تے بعد روایت چاہتا ہے کہ بی بی پاک اپنی گھر ہی لے گئے جڑا بی بی پاک دا بڑا اچھا گھر بنیا سی
تے گل یہ سب کچھ کرن دے باوجود بھی یہ کیا بھی اللہ راضی ہو جاتی ہے، اللہ کا رسول راضی ہو جائے. سلسلہ چلتا رہا. پھر وہ وقت آیا جب میرے آقا نے اعلان، مجھے میں ایک گلا ساری اس سے ٹائم نہیں آیا دیتا. وہ وقت آیا میرے آقا نے اعلان رسالت فرمایا، اعلان رسالت کیتا. جدو اعلان رسالت فرمایا تو سارے مرداں تے عورتاں تو پہلے اس امت وچ سب تو پہلے ام المومنین سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے نبی پاک علیہ السلام کی تصدیق کی تھی. نبی پاک کی نبوت نو منیا، رسالت نو منیا، وحی نو منیا، قرآن نو منیا، دین اسلام نو منیا، رب رحمان نو منیا. محترم عزیزو دوستو بزرگو، آپ ملت اسلامیہ دی خطون اول اور صدیقہ الکبریٰ ہے. میں عرض کرا وقت گزرتا رہا، جدو سرکار وہی آئی نا تو وہی دے بارے جدو سرکار نے اپنی کچھ حالات یا پریشانی دا اظہار ام المومنین حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا نے پر کیتا حالات اور واقعات دا کہ انہیں حالات دا سامنا کرنا ہے. اللہ تو حکم جا گیا تبلیغ دا، اور مشرکین مکہ وہ بتاں دے پجاریاں نو لا الہ الا اللہ دی دعوت دینی کوئی سوکھی سی. مشرکین مکہ نو انہاں طاقتور سرداراں نو انہاں وڈیریاں نو یہ پیغام دینا کہ لا الہ الا اللہ کہہ دیو. جڑے 360 بتاں دے پجاری سی اپنے اپنے بت بنا کے بیٹھے سی، ایک انقلاب ہونا سی. اس حالات میں آپ سوچ رہے سی کہ اس کو محسوس کر رہے سی. جناب میں عرض کیتا کہ پریشانی دا اظہار کیتا کہ بی بی نے جناب الفاظ بولے تاریخی الفاظ کا یاد کرنا. بی بی پاک نے نبی پاک نے کیا کہ سونیا اللہ تانوں کدی کمزور نہیں ہون دے گا، اللہ تانوں مجبور نہیں ہون دے گا. کیوں کہ تسی صلہ رحمی کر دے. مقامی غور اس دور چ بی بی پاک کہہ رہی ہے کی کر دیو؟ صلہ رحمی کر دیو. ایک بھکھیاں نو کھانا کھلاؤ دیو، مہمان راضی کر دیو، غریباں دا بوجھ چک دیو، تے جڑے اللہ دی راہ تے نکلن والے حق تے چلن والے مجبور انہاں دی مدد کر دیو. انہاں 5 خوبیاں دا ذکر نبی پاک کر کے کہن لگیاں بی بی کہ اللہ دی قسم، بی بی نے اللہ دی قسم کھادی واللہ یہ انج لگدا ہے کہ بی بی دا اس وقت بھی اللہ تے ایمان ہے سی. کہندیاں یا رسول اللہ واللہ اللہ تانوں کمزور تے مجبور نہیں ہون دے گا کیونکہ تہاڈے چ خوبیاں پائیاں جاندیاں. ذرا اندازہ کرو آج یہ 5 چیزاں بی بی نے بولیاں. تاریخی جملہ کہ تسی صلہ رحمی کر دو. صلہ رحمی پتہ کینوں کہندے ہو؟ میں بہت ہی وضاحت کراں تے ٹائم اگے نہیں جا. صلہ رحمی رشتے داراں نال اچھا سلوک کرنا، اپنے بھراواں نال تے اپنی بھیناں نال چنگا سلوک کرنا، انہاں نوں کچھ نہ کچھ دیندیاں رہنا، انہاں تے خرچ کرنا، انہاں دے اوکھے ویلے کام والے نوں صلہ رحمی کہندے. تے مہمان نوازی بھی تسی سمجھ دیو ہاں جی. تے غریباں نوں بھکھیاں نوں کھانا کھلاونا، تے جڑے لوگ حق دی راہ تے چلن، دین دی راہ تے چلن، انہاں دی مدد کرنا. محترم عزیزو دوستو جڑا ایک کام کرے گا 5 اللہ نو کمزور نہیں ہون دے گا، مجبور نہیں ہون دے گا، اللہ نو کائنات تے ذلیل نہیں ہون دے گا، اللہ نو رسوا نہیں ہون دے گا. بی بی پاک نے کیتی سونیا تہاڈے جدا خوبیاں پئی جاندیاں تہانوں اللہ کیویں کمزور ایس دل کردا ہے نا 5 گلاں تے بولا پر کوئی بی بی دی سیرت راج کسی ویلے پھر گفتگو کرے گا. تسی سمجھو صلہ رحمی اور روزے جا رہا ہے، رمضان شریف جا رہا ہے، جب آپ خیال کریے زندگی یہ ہے میرے دوستو، خیال کر کے بسر کریے. خیر سلسلہ چلتا رہا. جدو 7 سال بڑیاں مصیبت آئیاں، بڑیاں پریشانیاں آئیاں. مکے چند افراد مسلمان بھی ہو گئے، ابو بکر صدیق بھی غلامی اختیار کر گئے، مولا علی مشکل کشا شیر خدا علیہ السلام آپ بھی نبی پاک نے غلام ہوتے پہلے غلام پالے سرکار نے ہے جی. اور بھی غلام آ رہا ہے حضرت بلال. سلسلے چل پائے. جدو 7 سال گزر گیا، کنے جی 7 سال مکے کے مشرکاں نے بڑیاں مخالفتاں کیتیاں. 17 سال بعد مشرکین مکہ دیا ساریاں قبیلیاں نے برادریاں نے بیٹھ کے فیصلہ کیتا کہ نبی پاک نو بنو ہاشم دے کولوں قتل واسطے منگو، شہید کرنے واسطے منگو. جے تو چھڑ دے یا دے دے تے ٹھیک آ، نہیں انہاں دا بائیکاٹ کر دیو. الغرض انہوں نے بنو ہاشم دا بائیکاٹ کرتا. شعب ابی طالب نبی پاک نو اپنے خاندان سمیت پوری برادری سمیت قید کر لین دین ختم کرتا. انہوں نے کہا جی ساڈا لین دین ختم ہے جی، تہاڈے نال ملنا ملنا ختم، رشتہ داری ختم. وہ قریش دے قبیلے ایک پاسے ہو گئے، قریش مکہ ایک پاسے ہو گئے تے بنو ہاشم نبی پاک نال ایک پاسے شعب ابی طالب چلے گئے. یہ بھی واقعہ بڑا طویل ہے، یہ تفسیر کسی وجہ اشارہ کرے جو میری موضوع کا حصہ ہے. شعب ابی طالب مجھے غور کرنا ام المومنین
سیدہ خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ جنہاں نے بڑی ٹھاٹھ باٹھ نال زندگی بسر کی سی مکہ المکرمہ دے اندر آپ دے خادم بھی آپ دے غلام بھی آپ دیا کنیزہ بھی آپ دیا ملازمہ بھی اور رئیسہ مکہ ہے بڑی تاجرہ ہے اور عرب دے بڑے بڑے قبائل دے جو بی بی پاک پیغام ہونے سی آپ نے کسی نو قبولیا نہیں اگر بی بی پاک نے قبولیا تے اللہ دے نبی نو اللہ تعالیٰ دے رسول واسطے فیصلہ کیتا کہ میں اپنی زندگی بسر کرنی ہے تے محمد عربی نال بسر کرنی ہے یہ فیصلہ کرن تو بعد پھر شعبے ابی طالب قید ہوئے 7 سال بعد اعلان رسالت 7 سال گزر گئے مصیبتاں برداشت کر دیا مشکلاں برداشت کر دیا مشکلات دا مقابلہ کر دیا دکھ چل دیا کافراں دیاں گلاں سن دیا میرے آقا نو 7 سال گزر گئے او دے بعد ایڈی بڑی مصیبت کے شعبے ابی طالب محصور کر کے رکھ دیتا ہر قسم دا بائیکاٹ کر لیا کھانا پینا بند کر دیتا لینا دینا بند کر دیتا اگر باہروں کوئی تاجر مال لے کے آندا ہے تے مکے دے مشرک اے نبی پاک دے گستاخ میرے آقا دے منکر میرے آقا دے بے ادب اسلام دے دشمن نبی کریم علیہ الصلوۃ والسلام نو سمجھ لو کہ معاذ اللہ قتل کرن دی تمنا رکھن والے بے ایمان مکار مہنگے پیسے دے کے زیادہ پیسے دے کے گدا خرید دے کے نبی پاک تک کھان والی چیز کوئی نہ پہنچے ایتھوں تک پابندیاں لا دتیاں سارے بائی کاٹ کر چھڑیا ہر شے بند کر دیتی محترم عزیزو دوستو ایک دن 2 دن 3 دن نکل کے میرے آقا اپنے خاندان سمیت اور اپنی وفادار بی بی سیدہ خدیجہ کبریٰ رضی اللہ عنہا سمیت 3 سال محضور ہو کے رہ گئے کتنے سال 3 سال اندازہ دلاؤ پر قدم نہیں ڈولے کسی نے ایک بار ہی نہیں گیا کہ سونیا میں تے مکے دی رئیسہ سی میرا مال تے پوری دنیا تے پھیلیا سی میری تجارت اور میرا کاروبار اتنا وسیع سی کہ میرے کو کئی ملازم سی تے جدوں دا تیرا کلمہ پڑھیا تیری غلامی تے اج دن کیڑے ویکھنے پے گا نہیں اے ہوئی کہ آپ بھی سونیا تو راضی ہو جا راضی ہو جا اے جی نموس رسالت اے جی محبت مصطفیٰ اے جی عزت مصطفیٰ اے جی شان مصطفیٰ محترم عزیزو دوستو کو 3 سال شعبے ابی طالب تے قید کٹی نبی پاک میرا وفاداری تے دیکھو تو دولت کتھے گئی بتا دے کو پوچھنا کتھے کی دولت کبھی غور کیتا ہے سی وہ دولت جیڑی سی جڑا سینکڑے چ ہزاراں چ لکھاں تے کروڑاں تے کاروبار پھیلیا سی بی بی پاک دا پیسے کتھے گئے اوے 7 سالاں وچ دین تے خرچ کر چھڈیا غور تے کس زندگی خرچ کر دیتے دین ہوتے آقا دے قدمہ تو نچھاور کر دیتے کہ سونے قبول کر دیتے نچھاور کر دیتے محترم عزیز و دوستو بزرگو یہ مسئلہ نبی پاک کی عظمت اور شان دا پر کسی دے قدم نہیں ڈولے کسی دے قدم نہیں ڈولے اے بھی اسی کہنے ہیں کہ نبی پاک نے وفاداری نبی پاک علیہ السلام دی عظمت اور شان دے ہوتے کوئی سودا کسی کی مدد نہیں ہو سکتا یہ مسئلہ کسی خاص جماعت دا نہیں نہ سیاسی دا نہ مذہبی دا یہ مسئلہ کی دا امت مسلمان دا ہر مسلمان دا میرا بھی تہاڈا بھی سانو سارے ہونا درد الحمدللہ لیکن جلے طاقتور لوگ آ صاحب اقتدار آ صاحب اختیار آ منہ جو کہی جاندے ہیں کہ ساڈی نموس رسالت تو جان بھی قربان اور تسی تے ٹائم نہیں کڈنا جان کیڑے قربان کرنی اسی عاشق رسول ہیں وہ عاشق رسول دعوے عشق رسول اے عشق رسول اے جے محبت رسول کہ ساری دولت نچھاور کر کے بی بی پاک قید وچ چلیاں گئیاں قید کٹ کے بھی حضرت کی تھی کہ اللہ کے رسول راضی ہو جائے تو تسی تے قومی اسمبلی وچ بیعت نہیں کر سکدے نے موسی مصطفیٰ دے اوتے اج جڑے دوست لبیک دے گئے ہیں طریقے لبیک دے اگر کسی دی حکومت کراؤن جاندے تے اسی کدی دی حمایت نہیں سی کرتے فقیر جماعت رسالت پاکستان دا خادم ہون دے ناطے عرض کر لیا میں اس گل دی وہی خلاف کہ ساڈے ملک چ آج الیکشن کر پہلے حکومتاں بناؤ پھر حکومتاں کراؤ یہ کی نظام ہویا جڑی چلدی چلاؤ اگر اے لوگ یہ جماعت دے کارکن یا قائدی حکومت کراؤن واسطے جاندے اسی کدی حمایت نہیں سی کرتے تسی دسو بھلا حکومت گراؤنڈ نہیں گئے دسو یار میں تاں کدی بنایا دسو تحریک لبیک والے حکومت گراؤنڈ گئے سارے بول کے دس دو حکومت گراؤنڈ گیا
چلو کسی کو طریقے نال اختلاف ہو سکتا ہے, سوچ اور فکر نال اختلاف ہو سکتا ہے. کی مسئلہ سی انہوں کا؟ تھی دس دو, میں نہیں کیا یار تھی سارے بول کے دسو, سارے بول کے دسو, سارے ایک بار کہڑا مسئلہ سی؟ کہڑا مسئلہ سی؟ ناموس رسالت کا, کہ فراز نے سیسی نے گستاخی کی تھی, بے ادبی کی تھی. اگرچہ کسی دوست نو اپنے جو انہوں کے طریقے یا سوچنا اختلاف ہو سکتا ہے, پر اس مسئلے تے کسی کو اختلاف نہیں نا, تو پھر کیوں نہیں ضرورت ہے حکومت چاہیے تے سی محترم وزیر اعظم تسی آپ قرارداد پیش کر دے, آپ اسمبلی پیش کر دے کہ آؤ اس مسئلے تے میری قوم فیصلہ کرے, اور جڑا فیصلہ میری قوم کرے گی میں قبول کرا دوں. آپ قرارداد پیش کر دے, جے جا کے پرائیویٹ بندے کو قرارداد پیش کرائی, خود بہ کے کہندے بھائی میں قرارداد پیش کرتی, جو میری قوم فیصلہ کرے گی میں قبول کرا. ایویں پورا ایتھے مار مار کے ہاتھ اسی بھی بڑی محبت. اچھا پھر یہ بھی تقریر فرماؤں ڈے نے کہ جو نظریہ لبیک دا وہی میرا. دیکھو کنی سنی رب نے گل اخبار تھی, جو نظریہ تحریک لبیک دا وہی, یہ تو ریکارڈ ہو چکی نا تقریر. پھر انہاں بیچارہ دا جو نظریہ تہاڈا بھی وہی ہے, اور جے تہاڈا بھی نظریہ وہی آ جو لبیک دا, پھر تے گل ہی مک گئی, پھر تے دکھ ہی مک گئے. چلو طریقے ہر کام دے رہتا نا, اتنے نماز کئی طریقے سے فرق آ جاتا کیوں جی, اور طریقے کو اسی مانتے, طریقے تے گفتگو ہو سکتی, بحث ہو سکتی, پر تسی خود فرمایا خطاب کر کے کہ میرا نظریہ بھی ہوئے جڑا لبیک دا, تے پھر کہدیاں پابندیاں. یارو مجبوری ہے اس گل تے گفتگو کرن نہیں, یہ نہیں. آؤ ناموس مصطفیٰ واسطے ایک ہو جاؤ. رزق میرے اللہ نے دینا, روزی میرے رب نے دینی, کاروبار میرے اللہ نے وسیع کرنے, مدد میرے اللہ نے کرنی ہے. جڑا اودی بارگاہ چ چک جائے واللہ خیر الرازقین, اللہ کہندا جڑا میرے کولوں ڈر جائے, قرآن پاک کہندا جڑا میرے کولوں ڈر جائے میں اونوں اوتھوں روزی دینا سوچ بھی نہیں سکدا, سوچ بھی نہیں سکدا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. اس واسطے اس گل تے غور فکر کرے امت اور قوم. اس دنیا تے بہ نہیں رہنا, یہ عارضی زندگی کے. محترم مزید اور دوستوں بزرگوں میں عرض کراں 3 سال قید و بندیاں, سہولتاں, پریشانیاں, مصیبتاں, بھوک پیاس, بچے بلکدے سی خاندانی بنو ہاشم دے, سب کچھ برداشت کیتا. بی بی پاک نے بھی قید کٹی. جدوں 3 سال بعد وہ سلسلہ اللہ نے سیدھا کرتا اپنے کرم اور فضل نال, اپنی رحمت نال, تے چند دنوں بعد بی بی پاک دا وصال ہو گیا. تو تھوڑی دیر ٹھہر کے حضرت ابو طالب دا آپ فوت ہو گئے. پھر اس سال دا نام نبی پاک نے کی رکھیا سی بھلا؟ منڈے پڑھے لکھے بیٹھے دسیو ذرا کی رکھیا سی؟ عام الحزن, غم دا سال. دیکھو اینا غم کیتا اپنی وفادار بیوی دے جان تے, اپنے وفادار چاچے دے جان تے. اس سال دا نام رکھتا غم کا سال, غم دا سال. تے جناب پھر یہ ہجرت تو 3 سال پہلے یہ سارا سلسلہ بن گیا. بالآخر وہ وقت آیا, وہ ٹائم آیا کہ آپ کو ہجرت کرنی پئی. اگے جدوں کافراں نے ستاونا نا تے میرے آقا نے گھر تشریف لے کے آنا, ام المومنین سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا جدوں ویکھنا نبی پاک پریشان آئے. کافراں نے ستاونا, کافراں نے میرے مارنے, کافراں نے دکھ دینا. محترم عزیزوں دوستوں بزرگوں, اتھوں تک کہ سرکار دی ذات پاک دی توہین کرنی کافراں نے. جدوں میرے آقا نے گھر آنا تے بی بی پاک نے کھڑے آنا, نبی پاک نوں حوصلہ دینا, میرے آقا نوں تسلیاں دینیاں, میرے آقا دی دل جوئی کرنی. نبی کریم علیہ السلام یہو جی وفاداری کرنی, یہو جی محبت اظہار کرنا, میرے آقا نوں تسکین مل جانی. پتہ چلیا وفادار بیوی دا طریقہ ہونا چاہیے کہ جدوں بندہ باہروں کام کار تو تھکیا ہے, جدوں مسائل تو گھر وچ آئے, یہو جہا سلوک کرے کہ بندے دیاں پریشانیاں بھی گھٹ جان. یہ نہیں وہ اپنے روڑا سیدھا کر بھی تو کتھوں آیا, تینوں نہیں پتا مگر کی ہو گیا. یہ نہ کم ہوئے, اے کم ہوئے. میرے آقا دیا بڑی خدمتاں کرنیاں. وہ وقت آیا, میں قربان جاواں ایک دفعہ بی بی پاک بیٹھے تو سرکار بھی تشریف فرما تے حضرت بی بی حلیمہ آ گئے. دروازہ کھڑکایا
تے سرکار نے فرمایا کون جدوں نال ہے تو میرے آقا دوڑ کے گیا فرمایا میری ماں میری ماں آپ دروازے تک پہنچ گیا مگری بی بی خدیجہ کبریٰ بھی چلیاں گئیاں جدوں ویکھیا حضرت حلیمہ دروازے تے کھڑی ہے بی بی پاک نال سینے نال لے کے واپس لے کے آئے بی بی پاک نے خدمتاں کیتیاں وقتاں کیتیاں بکریاں پیش کیتیاں درہم و دینار پیش کیتے ایک اونٹ مال دا لد کے بی بی حلیمہ دی بارگاہ وچ پیش کیتا تے دروازے تک بی بی تے نبی پاک بی بی حلیمہ نوں وداع کرن واسطے آئے یہ وجہ سلوک کیتا بی بی پاک ہے میں عرض کراں پھر ہجرت فرمائی بی بی تے وصال ہو گیا ہاں جدوں وصال ہویا نا تے بی بی پاک ہجرت تو پہلے 3 سال پردہ فرما گئیاں اس وقت جو نماز جنازہ نہیں سی پڑھ تے سرکار جو قبر تیار ہوئی تے میرے آقا خود قبر میں اترے اللہ خود میرے آقا قبر میں اترے قبر میں کھیا بی بی پاک نو قبر اتاریا گیا نبی کریم علیہ السلام دی آنکھاں وچ آنسو جاری آنسواں دے وچ بی بی پاک نو قبر وچ اتاریا تے وصال تو پہلے دی ایک بات ذکر ہوندی ہے کہ بی بی پاک نے اپنی بیٹی سیدہ فاطمہ نو فرمایا فاطمہ 25 سال تیرے بابے نال بسر کیتے نہیں کتنے سال 25 سال تے 25 سالاں وچ میں ایک شے بھی نہیں منگی اللہ لگاؤ تے 25 سال بسر کیتے 25 سال تے بی بی پاک نے کوئی سوال نہیں کیتا کوئی فرمائش نہیں کیتی کوئی شاید نبی کریم کو نہیں منگی فرمایا فاطمہ میں ایک چیز چاہنی ہاں عرض کیتی اماں کی چاہندی ہو میں بابا جان کو کہہ دینی ہاں فرمایا فاطمہ اے میری پیاری بیٹی اپنے بابا جان کو پوچھی کہ ابا جی دسو 25 سال وچ میری ماں نے کچھ منگیا ہوئے میری ماں نے کوئی سوال کیتا ہوئے میری ماں نے کوئی فرمائش کیتی ہوئے میری ماں نے کوئی مطالبہ کیتا ہوئے کہ دیا ضرور کہاں دی اماں اور چاہدے کی ہو فرمایا بیٹا اپنے باپ دے سینے نال لگ کے کہ ابا جی 25 سال تے کچھ نہیں منگیا ہن میری ماں دا آخری ٹائم ہے ایک سوال کر دیے عرض کیتی اماں کی منگ دے ہو فرمایا بیٹا اپنے بابا جان نوں کہنا جس چادر چ پئی ہوندی رہی ہے مینوں کفن واسطے دے دے یار دیکھو تے صحیح کی بس صدقے جاؤ سیدہ فاطمہ گئیاں سینے نہ لگیاں میرے آقا نے متھا چومیا پتہ لگ گیا کیونکہ پیار سی محبت سی کہ میری بیٹی کہتی ابا 25 سالاں وچ میری ماں نے کچھ منگیا ہوئے میرے آقا دی آنکھ تے آنسو آ گئے سینے نال لا لیا فرمایا فاطمہ کی گل ہے یہ کہن دی ضرورت کیوں آئی عرض کیتی بابا جی میری اماں چاہندی ہے جس چادر وچ تانوں پئی ہوندی رہی ہے مینوں کفن نہیں دے دیو میرے آقا نے گل سنی اکھاں وچ آنسو آئے اپنی چادر نوں کٹھیاں کرنا شروع کر دیتا جدوں چادر نوں ہاتھ لایا جبریل علیہ السلام بھی آ گئے کہندے سونیا اللہ کہندا چادر نہ لائی میرے کول بڑیاں چادراں نے خدیجہ کبریٰ اللہ اکبر انیاں شاناں انہاں قرب الہی بی بی پاک اللہ دی بارگاہ چ رسول دی بارگاہ اللہ اکبر اللہ ساڈیاں ماواں بہناں بیٹیاں بچیاں تیاں نوں ایہو جی زندگی عطا کر دے دعا کرو سیدہ خدیجہ کبریٰ نے صدقے نہ اللہ ساڈیاں تیاں نوں اچھی عزت والی زندگی عطا دوستو بی بی ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی ہیں کہ میں نا بڑی غیرت کرتی اسی بی بی خدیجہ نبی پاک نے اکثر ذکر کرنا ایک دن میں کہہ دیتا لا بلا بی بی عائشہ کہہ سکتی سرکار کو اسی تے بیان نہیں کر سکتے تبصرہ نہیں کر سکتے اللہ جانے تے اللہ دا رسول دے وہ ساڑیاں ماواں آپ فرماؤندیاں کہ میں ایک دن کہہ دیتا کہ تسی وہ بروی دا ذکر کرتے رہی دی وہ ذکر ہر نے کرتے رہی دی جدو نبی پاک نے لفظ سنیا فرمایا شاہ چپ کر جاتے نو پتہ نہیں جدو لوکاں نے میری تکذیب کی تھی تے خدیجہ کبریٰ نے میری تصدیق کی تھی جدو لوکاں نے سب کچھ روک لیا خدیجہ کبریٰ آیا ہوئے جن نے سارا مال میرے قدمہ میں رکھ دیتا مال خدیجہ کبریٰ دا سی میں اپنی مرضی نال خرچ کیتا ہے نبی پاک خوبیاں دا ذکر کر اللہ پہ عائشہ خدیجہ نے کیتا ہے کیتا ہے فرماؤندی میں چپ کر گیا عرض کی حضور اور راضی ہو جو آج تو بعد میں انہاں دے بارے تاج نال کوئی گل نہیں کراں گی
ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ فرماؤندیاں کہ امتیو مسلمانوں میں نبی کریم نو ویکھیا اپنے آقا نو ویکھیا کئی باری بکری ذبح کر کے گوشت تیار کر کے تے بی بی پاک دیاں سہیلیاں نو نبی پاک نے بھیجنا بکری ذبح کرنی گوشت تیار کرنا بی بی پاک دیاں سہیلیاں نو دینا محترم عزیزو دوستو بزرگو پتہ چلیا نبی کریم علیہ السلام گوشت تیار کر کے بی بی پاک دیاں سہیلیاں نو تحفہ دے کے ہو سکتا ہے کہ بی بی پاک دی روح خوش کر دے نے اللہ بہتر جانتا پر مسئلہ ہے پھر آج 10 رمضان ہے سویرے بھی میں دسیا تو پھر اس تو دوبارہ حدیث نہیں ہے کہ آج آپ سارے نے کوشش کرنی ہے کہ سیدہ خدیجہ الکبریٰ دی یاد وچ کوئی نہ کوئی نظر نیاز اللہ دی راہ دے دے پاویں گواہیاں نے کر دے دیے چلو کسی مولوی صاحب نو قاری صاحب دیتے تے کئی لوکاں نوں تکلیف ہوگی وہ کہہ رہے کہ مولویاں نے کھانے ختم بڑے کڈے ہیں جی چلو کسی ہمسائے نے کر دے دو ماشاءاللہ تسی تے بڑی خدمت کرتے میں ہور مسئلہ تانوں دسیا نا کہ اوے میں مولویاں نے کھا نہیں یہ گلاں نہیں کھان کھوندیاں گلاں نہیں آ الحمدللہ تعالی سارے یہ اج یاد کرنا بی بی نو اپاں گھر اور انہاں دے نام دی نظر نیاز ہمسایاں دے گھر ایک دو دے گھر پتہ چل جائے محترم عزیزو دوستو اسی اس ماں نو کیوں بھول گئے جن نے سب کچھ میرے آقا دے قدماں تو باہر چھڈیا ساری امت آپ دا حق نہیں ادا کر سکتی لو جی یاد رکھنا جی اگلی گل شانہ دے موقع نہیں سکتی ہے جی شانہ تے مقام ورال حضرت بی بی پاک نبی پاک علیہ السلام دے کول ایک دفعہ سالن یا کھانا یا روٹی لے کے جا رہی سی تے جبریل علیہ السلام آ گئے کہندے یا رسول اللہ حضرت خدیجہ الکبریٰ آ رہی اللہ جبریل دی نگاہ بی بی پاک یا رسول اللہ حضرت بی بی خدیجہ الکبریٰ تواڈی بارگاہ وچ پہنچ رہی ہیں فرمایا جبریل کی گل ہے عرض کی حضور جدوں بی بی خدیجہ الکبریٰ تواڈی بارگاہ وچ پہنچ انہاں کول سالن یا روٹی کچھ لے کے آ رہی یا رسول اللہ مینوں اللہ کریم نے بھیجا رب العالمین نے بھیجا کہ جبریل جا میرے نبی نو کہہ جدوں خدیجہ الکبریٰ تواڈے کول پہنچ رب العالمین دی طرف بی بی پاک نو سلام کہہ دینا ہے اللہ اللہ سلام کہہ دینا ہے بی بی پاک تشریف لا گیا نبی کریم نے فرمایا خدیجہ اے میرے کو جبریل علیہ السلام کھڑے نے اور دس رہے نے کہ رب کریم نے تینوں سلام بھیجا ہے بی بی پاک دی آنکھاں وچ آنسو آئے کہ میرے اللہ دا میرے تے نہ کرو کہ مینوں سلام بھیجا ہے تے حضرت جبریل علیہ السلام کہنے لگے یا رسول اللہ میرا سلام بی بی نو کہہ دیو کائنات اتے صرف اور صرف ملت اسلامیہ دی خاتون اول ام المومنین صدیقہ الکبریٰ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی ذات جنہوں رب کریم نے سلام بھیجا سلام بھیجا جبریل علیہ السلام نے بھی موقع کر دیا سونیا میرا سلام بھی کہہ دیو اور نوریاں دا امام سونیا میرا سلام بھی کہہ دیو بی بی پاک نے عرض کی تھی یا رسول اللہ جبریل علیہ السلام نے میرا سلام بھی کہہ دیو دوستو یہ شان یہ عظمتاں یہ مقام یہ خوبیاں یہ درجے یہ فضیلتاں کتھوں پائیاں یہ ازمائشاں مفت کے پائے سب کچھ آقا تو نچھاور کر کے پایا سب کچھ نبی مصطفیٰ تو قربان کر کے پایا تاریخ نے اوراق پلٹ کے دیکھو جن نے سب کچھ مصطفیٰ تو قربان کی تانو کائنات جان دیے حضرت سیدنا بلال رضی اللہ عنہ اس دنیا تو اور حکومتہ کرنے والے چلے گئے یہ 4 دن دی حکومت نہ ویکھ بڑے بڑے بادشاہ چلے گئے بڑے بڑے جابر سلطان چلے گئے 500 سال حکومتہ کرنے والے چلے گئے ہزاراں سالہ اس دنیا تے حکومتہ کرنے والے چلے گئے انہاں دے نشان مٹ گئے نام مٹ گئے پر مصطفیٰ دا سچا غلام جنہیں مصطفیٰ تو مارا کھا دیا ناموس مصطفیٰ تو سب کچھ قربان کرنے والا بلال وہ دی امت پوری اس غلام دا نام ہی جاتا وہ سلطانہ دے بادشاہ دے نام مٹ گئے پر سیدنا بلال دا نام
پوری امت جان دیے امت کا بچہ بچہ جانتا کیوں سیدنا بلال ایک پیغام دیتا ہے بادشاہاں جناب حکمراناں مولویاں پیراں قاریاں بزرگاں مشائخ سیاستداناں حکمراناں ایک پیغام دیتا ہے اور میرے حال ویندے ہو کہ میں کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھ رہا کعبے دی چھت تے چڑھ کے بولیو کعبے دی چھت تے چڑھ کے اوے کعبے دی چھت تے اذان چڑھ کے پڑھ رہا اے بیان کر دیو ویکھ دیو کہ بلال او کیویں پہنچ گیا آؤ اج بلال دی روح تڑپ تڑپ کے کہہ رہی ہے اوے رسول دے امتیو اے مقام ایویں نہیں ملے مارا کھا کے مقام پایا سب کچھ مصطفیٰ تو قربان کر کے کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھی ہے نہیں پڑھی یہ مقام فدا ہو کے پایا یہ وفاداری کر کے پایا یہ ناموس رسالت تے پیرا دے کے پایا یہ مارا تے کٹا کھا دیا پر اپنے موقف تو پیچھے ہٹیا نہیں آج بھی وہ روح پکار پکار کے عالمی سلام دے حکمراناں جگا رہی ہے اوے اسے مصطفیٰ دا صدقہ ملک بنے حکومتیں قائم ہوئیاں ایشویشن کر رہے ہو اپنے واسطے سب کچھ کر دیو مصطفیٰ نے بھی کچھ کر لو مصطفیٰ نے بھی کچھ کر لو دعا کرو اللہ منتی کروں سانو سارے نبی پاک دی محبت اور ساڑیاں خواتین بی بی پاک دی سیرت عمل کر کے زندگی بسر کر دی توفیق